اور تاں امی جان ہن جن تھاپیاں چا رہی ہیگی۔ ہاں جی، میں آکھیا تھاپیاں چا لینی آں، جدوں موسم ہی خراب ہویا کھڑا تے چا کے تے تہانوں روٹیاں پکا تے دے لینی آں۔ جیہڑیاں پچھلیاں نیں انہاں نوں میں اکٹھیاں کر کے تے رکھ لینی آں۔ ہاں۔ اور تاں گنی نوں دادے جان نے جیہڑے نا جلیبی لیا دتی اے، تے ہن جیہڑا نا کھاندا پیا ہیگا۔ اور تاں امی جان ہن جیہڑا نا روٹیاں پکا رہی ہیگی۔ امی جان، سالن نہیں پکایا؟ اوہ تاں ہی کوئی نہیں کھا چاڑھن دی، تاں ساویاں مرچاں چھڑکائیاں، انہاں نال چلو کھا لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تاں اج دا ولاگ کرنے آں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے رہو، باقی جیہڑے نا دوسرے بہن بھائیاں نوں شیئر کردے ہو، اسے طرح جیہڑے نا ساڈے چینل سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑے نا ضرور کامیاب ہوواں گے۔ تے اور اج جیہڑے نا اسی سبزی جیہڑے نا بیجن آئے آں تے لیکن جیہڑے نا بالکل ہی زمین گلی ہے، کیونکہ آلوان جیہڑے نا بھائی ہوراں نے پانی لگایا تے اوتھوں جیہڑے نا ٹٹ تے جیہڑے نا پر ساڈی زمین نے جیہڑے نا چلا گیا تے بالکل ہی زمین جیہڑی نا گلی پئی ہیگی۔ تے اج جیہڑے نا فیر کیاری جیہڑی نہیں بندی ہیگی سبزی دی۔ تے اگے جیہڑا نا چل تے ویہنے آں محمد عثمان تے جیہڑا نا بناندا ہوندا کیاری، اگر بن گئی تے فیر جیہڑا نا سبزی اج جیہڑی نا بیج لواں گے، اگر نہ بنی تے فیر جیہڑا نا 2-4 دناں بعد جیہڑا نا ٹھہر تے بیج لواں گے۔ تے باقی ماشاءاللہ آلو جیہڑے نا بھائی ہوراں دے کافی جیہڑے نا اگے کھلے نیں گے، دن بہ دن جیہڑے نا وڈے ہی ہوئی جاندے نیں گے۔ محمد عثمان، بنا لئی کیاری؟ اج بن جاسی کہ نہیں؟ نہیں بندی۔ تے مڑ کیوں بناندا پیا ویں؟ اچھا، کیاری دے نشان لاندا وا نا۔ ہاں، اتنی اک بڑی ہے کیاری۔ ایندے چ نا تھوم جیہڑا نا وچ بیج جاوے گا تاں اتے سائیڈاں تے جیہڑے دھان ہے تے باقی پالک وغیرہ جیہڑے نے بیج جاوے گی۔ ماشاءاللہ اتنی جیہڑی نا بڑی ہے کیاری۔ باقی جیہڑی نا بالکل ہی زمین گلی ہیگی، کیاری جیہڑی نہیں بندی ہیگی۔ ایہہ اج فیر پیراں دا پانی ٹٹ گیا اتھوں۔ اچھا۔ ہاں جی۔ ہاں جی، کیونکہ کھالا جیہڑا نا بالکل ہی گلا ہیگا، ہنے ہنے جیہڑا نا پانی مطلب کہ رات نوں لگا نے۔ ہاں جی۔ رات نوں جیہڑا نا پانی لایا نے تے اتھے جیہڑا نا ٹٹ تے جیہڑا نا اتھوں جیہڑا نا ٹٹ جاندا ہیگا۔ سارا جیہڑا نا زمین پا گیا۔ باقی جتھوں جیہڑی نا زمین دی لوڑ نہیں ہیگی، اوتھے جیہڑا نا پانی نہیں ہیگا، اوتھے جیہڑی نا بالکل ہی سکی پئی ہے زمین۔ تے ایتھے جیہڑی نا کیاری بنانی ہے، ایتھے جیہڑا نا مطلب کہ گلی ہوئی پئی ہے۔ باقی ایہہ سائیڈ تے جیہڑا نا بنا لویے تے ایہہ سائیڈ تے جیہڑا نا کیاری بنا لویے، لیکن اساں جیہڑی نہیں بنائی ہے، کیونکہ اوتھے جیہڑا نا مالک نے آکھیا بھئی ایتھے جیہڑا نا چھلیاں سٹنیاں نیں گیاں۔ تے اور جیہڑا نا ایہہ جگہ تے اک تاں پانی جیہڑا نا صحیح طرح جیہڑا نا لگ جاندا، بالکل کھالے دے جیہڑا نا قریب ہیگی۔ تے باقی جیہڑے نے اتھے سبزی جیہڑی نا اوہ وی کافی ساری اگدی ہیگی ہے۔ باقی انہاں سائیڈاں تے جیہڑے نے بالکل ہی جیہڑے نا نہیں بوٹے جیہڑے نے ہوندے نے سبزی دے۔ تے مدثر علی جیہڑا نا اگے نانکیاں تے گیا ہویا تے کل ہی جیہڑا نا گھر واپس آیا گا۔ سنا، کیسا انجوائے کر رہیا نانکیاں نالے؟ اچھا۔ اچھا۔ کہ کوئی نہیں انجوائے کیتا جی؟ کر رہے ہیں۔ بول ہی کیویں دندوں کڈھی رکھسیں۔ انجوائے کیتا ہی؟ محمد عثمان۔ نال ہی کھیڈدا رہیا ہوندا ہے۔ اچھا، تے محمد عثمان، آپاں چلیے فیر؟ چلیے فیر۔ ہاں جی، کیونکہ اج تاں کیاری جیہڑی نہیں بندی ہے کہ صبح ہی نہیں بننی ہے، 2-4 دن جیہڑے ٹھہر تے اگر دھپاں نکلدیاں تے مطلب کہ اک دن نہیں سک جاوے، اج دھپاں اگے وقت جیہڑے نکلدیاں نا، اک دن نہیں جیہڑے سک جاوے اگے، تے ہن دھپاں نکلدیاں تے فیر جیہڑے 2-4 دن جیہڑے لگ جانے نیں گے سکن تے ہی، کیونکہ بالکل ہی گلی ہیگی زمین۔ بالکل ہی۔ اور تاں چاچو ہوراں دا ساگ جیہڑا نا بالکل ہی تیار ہویا کھلا ہیگا، بالکل ہی پکاون دے جیہڑا نا قابل ہو گیا ہے۔ تے امی جان نوں جیہڑا نا میں اج کہنا، آپاں جیہڑا نا ساگ جیہڑا نا اک وار جیہڑا نا فیر پکانے آں۔ تقریباً جیہڑا نا 10، 12 دن ہو گئے نیں، اس توں جیہڑا نا زیادہ دن ہو گئے نیں اساں جیہڑا نا ساگ پکایا۔ تے ہن جیہڑا نا فیر جیہڑا نا ساگ پکانے آں گے۔ ماشاءاللہ بالکل ہی جیہڑا نا صاف ہیگا، کوئی وچ جیہڑا نا بوٹی وغیرہ جیہڑی نہیں ہیگی۔ شتالا تے نال جیہڑا نا سریوں، سریوں دا تے جیہڑا نا ساگ بندا ہیگا تے باقی شتالا جیہڑا نا مجھاں مجھاں نوں جیہڑا نا پا دیندا ہیگا۔ ماشاءاللہ کافی سارا جیہڑا نا ہویا کھلا۔ چاچو ہوراں دے جیہڑا نا اس بنے تک ہے تے باقی دوسرا جیہڑا نا پیراں دا ہیگا۔ باقی آہ سائیڈ تے جیہڑا نا پیراں دا ہیگا، پیراں دا ماشاءاللہ جیہڑا نا کافی سارا ہویا کھلا۔ تے باقی چاچو ہوراں دے جیہڑا نا مطلب کہ تن کنالاں ہن یا چار کنالاں ہن گیاں چاچو ہوراں دی، باقی دوسرا جیہڑا نا پیراں ہوراں دا۔ اور تے امی جان ہن جیہڑا نا آٹا گنندی پئی ہیگی۔ ہاں جی، میں آٹا گنندی پئی آں تے میں روٹیاں پکائنی آں۔ تے غنی جیہڑا اے، اوہ آہندا پیا مینوں روٹی پکا دیو، آٹا نال لئی ویندا، آہندا مینوں ہور دیو تے میں روٹی پکائنا۔ ہاں جی، اوہ آٹا ایتھوں لیندا پیا تے ادھر جیہڑا تتراں نوں پاندا پیا ہیگا۔ ہاں جی، آہندا میں ککڑی نوں پینا یا تتراں نوں پینا، آندا۔ تتر نوں پا آٹا، تتر نوں۔ جا تتر نوں پا آٹا۔ اگاں نیڑے آ تے کھواؤ سے تے بل کھاندا۔ تتر نوں پا تے۔ ہاں، کھواؤ سے۔ آٹا کاں کھواؤ سے۔ آٹا کھواؤ سے۔ چل کھوا۔ کھوا، کھوا، کھاؤں میں۔ چل ایتھے کھوا دے اس۔ لا، کھوا اس۔ نہیں چونج ماردا۔ اگاں کر ہتھ، اگاں کر نیڑے۔ ڈردا۔ آہندا چونج نہ وڈھ لوے۔ ادھر تتاں نوں کھوا۔ اوہ شان والی جیہڑی زمین نوں پانی لگا، تھوم لاونا اے، اوہ وی حالی تائیں واتر آئی اے یا نہیں آئی اے؟ امی جان، اسی جیہڑا نا کیاری بناون گیا سی محمد عثمان تے میں تے مدثر علی۔ ہاں جی۔ تے اوہ جیہڑی زمین کل جیہڑا نا رات نوں پانی لایا نے، اوتھے جیہڑا نا گوانڈھیاں توں نا جیہڑا نا ٹوٹا تے فیر جیہڑا نا زمین وچ پایا گیا تے زمین جیہڑی نا بالکل گلی ہوئی پئی اے۔ ہاں، اک اتوں سردی اے تے اوہ ہاں جی، دھپ جیہڑی نکلدی نہ پئی تے دھپ تے نکلدی تے فیر جیہڑے اک دو دناں سک جانی اے، دھپ ہی نہیں نکلدی پئی ہیگی۔ اوہ نہ ٹاپے تے میں لاواں، تھوڑی جیہی، تھوڑی سکی ہوندی، کوئی سنی ہوندی تے ٹاپے ہوندا تے مڑ تھوم لگیا، دانے دونے مڑ لگے۔ ہاں جی۔ تے ہن چلو آپے مڑ کوئی دھپ نکلی تے چلو میری تے ایہہ آئی آئی، میں کہیا چلو جلدی جلدی دانے ہو جاندے، اپنے تے تھوم ہو جاندے۔ ایہہ نا چنجو نہ ہی مریندا۔ غنی آ۔ ہاں، جا عثمان نوں سد۔ آٹا کھوا لیا ای؟ غنی، آٹا تے کھوا لے تتر نوں۔ ایہہ تتر عبدالرحمان نوں دیواں چا میں؟ آیا۔ چلو نہ ہی دینا عبدالرحمان۔ تیرا، تیرا بس۔ بس تیرا ہی، لا، لا، لا۔ تیرا۔ کی چنجاں ماردا اے؟ اوراں آ جا، اوراں آ جا، اوراں آ جا، اوراں آ جا۔ لے۔ ہن نیڑے نہ آویں چنگا، نہیں تے چنجاں مرسے۔ اور تے امی جان ہن جیہڑا نا تھاپیاں چا رہی ہیگی۔ ہاں جی، میں آکھیا تھاپیاں چا لئیاں، جدوں موسم ہی خراب ہویا کھلا تے چا کے تے تہانوں روٹیاں پکا تے دے لینی آں۔ جیہڑیاں پچھلیاں نے انہاں نوں میں کر تے اکٹھیاں کر کے تے رکھ لینی آں۔ ہاں جی۔ بھج نہ جاون، ہو سکدا اج بارش وی آ جاندی اے۔ ہاں جی، موسم تے خراب ہیگا امی جان، کوئی شاپر ہے نا تو اتے جیہڑا نا پا دیویں، اکٹھے کر تے سارے گو۔ ہاں جی۔ تھاپیاں جیہڑیاں ہن گیاں تے انہاں دے اتے شاپر پا دیویں۔ شاہین نوں آہنی آں جے کوئی شاپر لبھدا سی تے اوہنوں میں ڈھونڈ تے آہنی آں بھئی 10 اکٹھیاں کر کے تے اتے شاپر دے چا۔ ہاں جی۔ چلو کوئی آپے سنیاں سکیاں تھوڑا کوئی تھوڑیاں بہتیاں باہر جاندیاں، کچھ آ لکڑی گھر لا لیندیاں تھوڑیاں جیہیاں ککاں تے۔ کوئی نال اک اک دو دو لا لئیاں، نال کوئی گوہے لا لئیاں، تھاپیاں لا لئیاں۔ ہاں جی۔ ہن ایہہ وی سنیاں، بالکل سنیاں۔ چلو واتر دے وچ ہیں، چلو کچھ ہو سہی، نہ کوئی بل جاوے تاں۔ باقی کافی ساریاں جیہڑیاں جن تک تے امی جان گلیاں پیاں ہن گیاں۔ ہاں جی۔ آہ تے سجیاں ہی میں نا شاہین تھپیاں ہن گیاں۔ چا لیندی ہے گوہا، انہاں لوکوں گاڑی پھپھو لوکوں چا لیندی ہے تے کوئی، ہاں جی، دادی ولوں چا کے تے چون بنا لیندی ہے۔ بنا کے تے رکھ لیندی۔ اگے تے دھپ نکلدی رہی ہے تے بالکل صحیح تھپیندے سکدے رہے۔ ہاں جی۔ تے ہن نہ آتے تے ہن نہیں پئی سکدی۔ ہاں جی، تقریباً جیہڑے نا امی جان 7-8 دناں دی جیہڑی دھپ ہی نہیں نکلی ہے گی۔ ہاں جی۔ تے بالکل ہی تھاپیاں جیہڑیاں گلیاں پیاں ہن گیاں۔ ایہہ گل ہک جیہڑے آ نزلے تے زکام ہر کسے نوں بہت آئی گئی تے سردی توں لتھے کھڑے۔ مینوں آپ نوں پتر بخار دا دو تناں دیاں دا ہی کوئی لہندا اے وی نہیں۔ ہاں جی۔ پر مڑ وی میں آہنی میں آہ وی کر لواں، آہ وی کر لواں، کیتے باجی مڑ سردا وی تے نہیں ہے۔ چلو، اتنیاں کو لا جانی آں۔ ہاں جی، ایہہ لا چلو تے فیر جے امی جان توا سٹو، کیونکہ بھکھ جیہڑی مینوں کافی ساری لگی کھڑی ہے گی۔ میں چا تے لا جانی آں تے پچھلیاں نوں جیہڑی مشین وانی آ، اوہ آ کے کٹھیاں کر کے تے، ہاں جی، کوئی کاغذ پیا نا جیہڑا کھاد والے کوئی آندے نا کاغذ۔ ہاں جی۔ انہاں دے وچ کوئی آپاں لے پیو سی تے اوہ چا کے تے اُتے رکھ کے تے کاج لیندے آں۔ ہاں جی۔ تے باقی ہن دن جیہڑا نا بالکل ہی تھوڑا کی جیہڑا نا کھلا گیا۔ پرندے جیہڑے نا اپنے اپنے گھر جیہڑے نا جا رہے ہن گے۔ اور تاں گنی نوں دادے جان نے جیہڑے نا جلیبی لیا دتی ہے، اسے توں ہن جیہڑا نا کھاندا پیا گا۔ گنی اوئے، کہاں لا دتی ہے جلیبی؟ کہاں لا دتی ہے؟ دادے لا دتی ہے، دادے لا دتی ہے۔ ہاں، اور مینوں ہی دے چا، ایتھے دے چا۔ ہیلو، ایتھے مینوں ہی دے چا، جلیبی دے چا۔ اور تے امی جان ہن جیہڑا روٹیاں پکا رہی ہے گی۔ امی جان، سالن نہیں پکایا؟ پوترا ہی کوئی نہیں کھا چاڑھن دی، تاں ساویاں مرچاں ٹنکائیاں، انہاں نال چلو کھا لو۔ اچھا۔ تے آہ صبح والی روٹی پئی ہے؟ ایہہ آ صبح والی روٹی پئی ہے کچھ۔ تے باقی مرچاں جیہڑیاں امی جان تڑکا رہی ہے گی۔ ہاں جی، آہ مرچاں تڑکائیاں تے میں نا ہن پکا لینی آں روٹیاں۔ تسی کھا لو روٹیاں۔ اج عثمان ہوری نے لکڑی دے کے آیا تے۔ ہاں جی، ایہہ جیہڑیاں کل ککر توں جیہڑیاں لاہیاں ہن ابو جان تے محمد عثمان نے۔ تے باہر جن میں ٹکدا وندا محمد عثمان۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے محمد عثمان جیہڑا باہر ٹک رہیا ہے گا لکڑاں۔ توا تاں نہیں تپیا تے میں روٹی کر دتی اُتے۔ چلو۔ کوئی نہیں، کیہڑی آپے پک گئی، اوہ کھا لواں گے۔ ہاں جی، اوہ مڑ سک جاندی روٹی۔ ہاں جی۔ توا نہ تپے تے مڑ روٹی سکیوے تے سک جاندی۔ ہاں جی۔ چلو، پک جانیاں، تپ جانا۔ ہاں جی۔ تے اور تمام بہن بھائی اگے جیہڑی ساڈی ریکویسٹ ہے کہ ساڈے چینل جیہڑے نا اگے بہن بھائی جیہڑے نا شیئر کیتا کرن، تے جنہاں بہن بھائی جن تک جیہڑے ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل جیہڑے سبسکرائب ہی کر لون۔ تے اور اج دا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ سارے۔